لگیا والے اور یار جب یہ کریں دے اور پاوے دیں لاکھ دلا سے اور موت جلا دے موت جلا دے یار یار نہ جاوے تے پھر جائیے کہ دیر باس ہے ایک دن میرے امام الانبیاء بیٹھے نے ایک دن واسا حسین میرے امام الانبیاء دے کولو کھیڑ دے آنکھ گزر گئے نے امام الانبیاء نے فرمایا اے میرے نواسے حسین آ جا اج نانے دے سینے دے نال لگ جا میں تیرے اوتے اپنا پتر قربان کیتا امام علی مقام حضرت امام حسین علیہ السلام اپنے نانے جان دے سینے دے نال لگ کے نانے دے سینے نو جفا مار کے عرض کرتے نے نانا جان تسی میرے اوتے اپنا ایک پتر قربان کیتا نانا وقت آ لین دے کربلا دی سرزمین ہوے گی تپتی ریت ہوے گی میں تے اپنی 18 سال دی کمائی میں تے علی اکبر قربان کر دیاں گا میں تے 6 علی اصغر قربان کر دیاں گا نانا وقت آنا دے آؤ میرے امام الانبیاء دے غلام حضرت امام حسین علیہ السلام امام الانبیاء دی بارگاہ دے اندر التجا کرتے ہیں نانا میں تے بہت کل کربلا دے میدان دے اندر قربان کر دیاں گا میرے امام الانبیاء دے غلام ذرا توجہ کریا جے جدوں میرے امام الانبیاء دا دنیا دے اوتے وصال ہو گیا صحابہ کرام دی دنیا اجڑ گئی میں کتاباں دے اندر پڑھیا ہے تیرے صحابہ کرام کھلوتے سن انہاں کول بیٹھا نہیں گیا تیرے صحابہ کرام بیٹھے سن انہاں کول کھلوتا نہیں گیا حضرت بلال مدینے دیاں گلیاں دے اندر پھردے